قادیانیت عروج تے دن رات سارے نو پتہ ہے، سارے نو پتہ ہے، ایک ایک بندے نو پتہ ہے کہ پاکستان دے وچ اس ٹائم بڑے بڑے ہو گئے ہوئے نے، ہر جگہ تے قادیانیت پھیل رہی ہے، لیکن سارے چپ ہیں، نہیں ہیں چپ۔ آج اگر بزرگان دین ہوندے، امام حسین ہوندے تو چپ ہوندے، امام حسین ہوندے تے کشمیر دی بچے نال 15 ہندو فوجی مسجدیں زنا کر رہے ہوندے، امام حسین ہوندے تے برما دی بچیاں دے لوگ پستان کٹ کے کباب بنا کے کھا رہے ہوندے۔ اور دسو نا حسین یو کیڑا امام حسین دا کردار ہے جڑا تسی ادا کر رہے ہو تے سانو وہ پتہ نہیں۔ امام حسین ہوندے تے شام دی بچیاں لٹ گئیاں ہونیاں، امام حسین ہوندے صدام حسین پھانسی تے چڑھ گیا ہونا، محمد مرسی پھانسی تے چڑھ گیا ہونا، عافیہ صدیقی 18 سال تو قید وچ ہوندی۔ اج اگر امام حسین ہوندے تے پاکستان دے وچ ایتھے قرآن جلایا جا رہا ہوندا، اج ایتھے امام حسین ہوندے تے کشمیر دے وچ بچیاں لٹ رہی ہوندے تے آزاد کشمیر دے وچ میچ ہو رہے ہوندے۔ اج اگر امام حسین ہوندے تے قرآن جلایا جا رہا ہوندا، ایتھے جلسے ہو رہے ہوندے، لیکن فیصل مسجد بند ہوندی، فیصل مسجد سیل ہو گئی۔ کیوں جی؟ کرونا کا خیال نہیں کیا گیا، SOPs کا خیال نہیں کیا گیا، اس لیے مسجد بند کر دو۔ کشمیر وچ الیکشن ہویا، اوتھے کرونا نہیں سی، کشمیر دے وچ میچ ہو رہے ہیں، اوتھے کرونا نہیں ہے، پاکستان دے میچ ہو رہے ہیں، اوتھے کرونا نہیں ہے، انگلینڈ دے جرمنی دے میچ ہو رہے ہیں، اوتھے کرونا نہیں ہے، پوری دنیا وچ کرونا نہیں ہے۔ کرونا صرف مسلمانوں دے ملکاں وچ ہے، مسجدیں وچ ہے، رمضان وچ ہے، مکے وچ ہے، مسجد نبی وچ ہے، قرآن وچ ہے۔ انہوں نے ایک ذہن بنا دیتا نا، مسجد نبی دے وچ ویڈیو پئی ہے یوٹیوب دے تے جا کے ویکھو کہ مسجد نبی شریف دے وچ انہوں نے الماریاں چوں قرآن چاہ کے دوبارہ پیک کر کے واپس بھجوا دیتے کہ جیڑا قرآن نو ہاتھ لائے گا انہوں کرونا ہو جائے گا۔ دسو قرآن شفا دیندا ہے یا بیماری پیدا کرتا ہے؟ نعوذ باللہ۔ اج اسی کو معزز سے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تاریخ، اسی قرآن دا دامن تھامیا ہوندا نا اس طرح نہ ہوندا۔ اسی تے انگریز دا دامن تھامے، اسی تے انگریز دی لفظ سیدھے کرن واسطے، انگریزی پڑھن واسطے 50 ہزار لکھاں فیساں اپنے پتراں دیاں انگریزی پڑھن واسطے بھریاں۔ کدی اسی 10,000 بھی قرآن واسطے دتا ہوندا نا کہ ساڈے پتر نو قرآن یاد کرواؤ، تے اج اسلام دے حالات نہ ہوندے۔